ایک کرامت حضور قبلہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ انشاءاللہ نماز پڑھ دو وقت تھی بڑا لے حضور دے غلام ہو وقت تھی کہ بلکہ 2 منٹ دی کیونکہ آپ دا عرس پاک ہی سونے مہینے ظفر المظفر دی 5ویں تاریخ ہوئی آپ جا شانہ بھی کافی ہیں 2 کرامتہ میں منٹ دی ایک پئی منٹ دی آپ کی نے چھوٹے دے عمر 15-16 سال دی حالی درس نظامی کتب کتاباں درس نظامی نے پڑھ دے بیٹھن ایک بندہ آگے ایک کتاب پڑھی چاہتے آپ دے ڈاڑے صحیح کو ملنے بل والد صاحب نال ملاقات تے ڈٹھو نے اشاعت بعد انہاں کی کتاب تے بڑی سونی ہے حدیث پاک دی اور ادھر کوئی 3000 صفحات کی نو تے 1500 نے اوراق ورکان آپ فرمایا میں اتنی وجہ سے میں پڑھ سا یہ بڑے حدیثوں دے بڑے اصول دے بڑے چیزیں میں یاد کرے سا انہاں کہ کہنا سی میری کتاب میں کو بڑی محبت نال اے میں نال رکھے نا حالی ڈھیر سارے حدیثاں چیزاں میں یاد کرنے میں تواڈے بزرگان دین دی زیارت واسطے آیا رات بیٹا بچہ پتر پڑھ گئے سویلے میں کوڑے نہیں حضور دے غلامو سرکار احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ فرمایا ٹھیک ہے جلے سویلے گئے تے فرمایا چاچا بزرگا ایویں کر کتاب چاہتے جویں قرآن بندہ حفظ کر گھندے تے استاد سن دے امتحان ٹیسٹ تھی لے ایویں کر میرا تھوڑا ٹیسٹ ہی کتاب دا کھنچا تو کو سمجھ نہیں آوڑی ہونا ہے کو آوڑی جنہیں دا گناہ بھی ڈاوی دے امتحان ہے تو کیا پتہ امتحان کیا ہونے ہر بندہ دے میں پہلے نمبر تے آواں پر احمد رضا خان 3-4 گھنٹے دیکھتے جیری وہ بزرگ کتاب پتہ نہیں کتنا سالے کو یاد کرنا بتا پتہ نہیں یاد تھا ہی نہ تھا آپ چند گھنٹے یاد کرتے سم پہ جو تہجد ہی پڑھنی ہے تے والا سویل امتحان دی تو نے او جتھو سنے بزرگ 100 جا تو سنے تو 100 دے وچ پہلا نمبر آیا جتھو سن دے کہ فاسٹ حضور دے غلام وہ ابن دی شان ہے رمضان شریف